اللہ مگھن سین تے علی دینا حق لا مرے سین آکسن جبرائیل معاشر دے میدان اچھا کین گئے میرا ویر علی اوہلے علی حسین تیرے میرے آقا پیغمبر فرمے سنی یا علی اتلی سیڑھی تے میں تشریف فرما تے تلویں سیڑھی تے تو علی پتہ لگ سنو میں چیرا وڈا تیرا مقام ہو سی بات پیغمبر کو جیرا لباولا حمدہ اللہ مل لینا او مولا کئی کڑے سے اپنے پھرا علی اندے تو بعد آلے معاشر دیکھ سی آئیں غلمان جنت رضوان جنت جنتیاں چابیاں چاہ کے آمد رسول اللہ دی بارگاہ پیش کرے سی یا رسول اللہ بھی یاد ہے مقام محمود وعدہ تیرے رب نے پورا کر دیتا تیرا رسول شکر ادا کرے سی او جنتیاں ساریاں چابیاں حسنین دے بابے علی دے ہاتھ تے رکھے سی بات دیکھ سی جہنم دا دروگا جہنم دیا چابیاں چاہ کے رہیں مسلمان مومن دور دا ودا ہو سی آکے پیغمبر کو دے سی یا رسول اللہ بھی آد ہے میں مقام محمود دا وعدہ پورا کر دیتا او جہنم دیا چابیاں رسول اللہ گھن کے رہیں حسنین دے باب علی دی ہتھیلی دے اور غور کرنا ہے میں سارے خطبہ چھوڑ کریں جملہ دے ہونا چاہنا اوہلے تیرا میرا آقا ارشاد فرمینن میرے صحابہ جلے جنت دیا چابیاں ملوے سن جہنم دیا چابیاں ملوے سن لواء الحمد والا اللہ میں ملوے سی میں محمد دے علی دی عظمت ہوں انہیں پتہ لگ سی جنت ہوئے جا جہنم میرے اور میرے بھرا علی دے ایمیں تابے نظر آسی جنہیں شریف بیوی شوہر دے تابے رام دیئے سبحان اللہ باب